بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا سارے بھائی ٹھیک ہوسو تے خیریت نال ہوسو۔ اج 4 کلے بجائی کردے میں چڑھی۔ سارا چینل، میرا چینل کر لو سبسکرائب، ویڈیو کر لو لائک۔ چلو بڑھنا اج دے ولاگ دی طرف۔ اج ولے دا ساڈا جیہڑا بھائی ہے، ٹریکٹر چلا چلا تے بھوتا ہو گیا، 4 کلے زمین واہی کھڑا ہے، کیونکہ اج اسی کردے پئے آں تڑی دی بجائی۔ نالے کھاد چائی لیاواں تے نالے بندہ لئی آواں، نالے میں سدی جانا، نالے بندہ لئی آواں تے نالے میں کھاد لیاواں تے نالے کھاد دا بی لئی آواں تڑی دا۔ اوتھے مڑ سارا سامان اکٹھے کرنے، مڑ تہانوں وکھانا اسی کیہڑا بی شی پاندے پئے آں۔ الحمدللہ جی، ڈی اے پی دی بوری وی آ گئی ہے تے نال ساڈا تڑی دا بی دا ڈبہ وی آ گیا ہے۔ تے ادھروں جھولی آ گئی تے ادھروں بھائی اکرام صاحب وی تشریف لے آئے۔ السلام علیکم، کی حال ہے جی؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تائیں آہدے چھڈ دے، وچارے ساڈی تڑی دے بی سٹن آئے نے۔ تے 2.5 کلیاں دا جیہڑے بلی تڑی پانی نا، تن پیکٹ پانے نے۔ ویڈیو آنی پئی صحیح؟ آہ ڈبہ وی آنا پیا۔ ہاں، ارے بندہ آ جا۔ ایتھے آنا، چل۔ تے آ جی ساڈے کول تڑی دا بیج ہے، ایہنوں ویکھنا کتنے ڈبے نے، ان باکسنگ نہیں کرنے آ۔ ان باکسنگ کی ہوئی کہ بس زیادہ من۔ آ جی ساڈی تڑی دا بیج آ گیا۔ آ ویکھدے پئے نا تسی، 2 کلو دا اک پیکٹ ہی ہے۔ وچ بوتلاں ہی آ رہے۔ ہاں، سارا کجھ ہی۔ آ تسی ویکھدے جو جی، آ تڑی دے بیج پیکٹاں، آ ساڈے پنج پیکٹ ہن جیہڑے اسی پانا، نال ڈی اے پی دی بوری پاندے پئے آں۔ ساڈا فائنل تڑی دا بی تے نال کھاد، ایہہ اسی پانی ہے۔ تن پیکٹ جیہڑے نے اوہ پانے نے 2 کلے 3 کنالاں وچ۔ چلو بھائی اکرام صاحب، شروع کرو۔ پہلے بھائی اکرام صاحب بی سٹدے پئے نے، وچوں ویکھنا کیہدا نکلدا ہے، کالا کہ رتا کہ ڈبہ۔ ماشاءاللہ، فائنلی ان باکسنگ ہو گئی۔ تڑی دی بی تسی چیک کر سکدے نے، بڑا مہنگا ہے۔ آ ویکھ لو۔ ایتھے تہاڈے بھائی نوں پیسے مل گئے نے تقریباً 4-3000 روپیہ ہے۔ تے بھائی آہندا کہ ہک بھائی تے ڈی اے پی دی کھاد دی بوری ہور لے، کیونکہ 4 کلے 3 کنالاں دے وچ تن بوریاں اسی ڈی اے پی دی پاندے پئے، تے نال 1 کلے دے وچ 2 کلو بی پاندے پئے تڑی دا۔ تڑی تسی وی بیجنی ہے تاں ویڈیو ویکھ لو مکمل۔ اک بی the جیہڑا 2 کلو دی پیکٹی ہوندی نا تڑی دی، اوہ سانوں ملی 2500 روپے دی اک پیکٹی آئی ہے۔ باقی ہن تہاڈا بھائی جاندا پیا ہے کھاد لون، تے بھائی ایدھے زمین واہی جاندے تے اگے بھائی اکرام بی سٹی جاندا، تہانوں سامنے اگے تہانوں وکھا دتا ہے۔ تے میں بھائی تے کھاد پکڑی لیاواں، تے پانی دی بوتل وی تے نال تے بوری کھاد دی لے تے آ گئے۔ بھائی ہوراں نے مگروں کال کیتی ہے، تسی نا جیہڑا بھائی کھاد سٹدا پیا اوہنوں پانی اوہدے واسطے لے تے آؤ، وچارا سہ ٹائم ہو گیا کردے نوں کم اوہنوں، تے اوہنوں آ تے پانی پاؤ۔ میں آکھیا چلو اینج کرنا، پہلے کھاد سٹ جانا تے مڑ میں اوہنوں آ تے پانی پوانا۔ اچھا جی، بی سٹا گیا سارا، 4 کلے بی پورا ہو گیا ہے۔ تے ہن روٹر تے سہاگا آندا پیا، او بھائی آصف آ تے پھیردا ہے۔ تے جیہڑی آ سامنے زلالت چلی کھڑی نا، ایتھے بہون دی واہ ہی کونی۔ میں اوتھے بیٹھا رہیا سہ دیر، لیکن 1 منٹ دی اوتھے بہون دی واہ کونی۔ ہن بھائی ہوراں آرڈر کیتا، جا تے لیچی نہ پکی ہووے تے لیچی بوتل دے نال بسکٹ لے لویں۔ اگر ہووے چاہ اوکے، تے چاہ دے نال ہونے چاہیدے نے بسکٹ۔ میں آکھیا سائیں حاضر، نوکر سہی۔ جی ہن اسی الحمدللہ جی ٹریکٹر تے نال روٹر تے نال سہاگی شواگی آ گئی ہے۔ ہن اس 2 کلے 3 کنالاں نوں روٹر شوٹر مارنے ہیں۔ مڑ اس توں بعد ایدھے وی بی شی اوکے ہو گیا۔ اینوں بھائی اکرام تھوڑی کھاد رہندی، کھاد سٹدا پیا ہے۔ تے باقی اتنی دیر ایدھوں بھائی آصف ہی انے بنے لا لیندا ہے روٹر شوٹر نوں۔ اگے چل تے وکھانا مگروں زمین کیہ جی پلدر نظر آندی پئی ہے، ساری وکھانا چل تے۔ اس بنے بھائی آصف نے آ تے روٹر تے نال سہاگا شواگا مارنا شروع کر دتا ہے۔ ایندے تھلے تڑی تے نال بی شی آپے نپیندا جاندا ہے۔ تے 2 کلے نوں بھائی آصف روٹر مار لیندا، مڑ اس توں بعد اودھر مارنے، او اکرام تھوڑا جیہا رہندی اک ہی نہ ہوندا، کھاد رہندی، کھاد سٹدا پیا کھڑا بھائی اکرام۔ اتنی دیر کھاد پوری کر لیندا، اتنی دیر آصف ایہہ کلیئر کر لیندا سارے، روٹر دے نال سہاگے شواگے نبیڑ لیندا ہے۔ سارا دن تڑی بیجدے رہے، بندے شندے ماشاءاللہ کم شم کردے رہے۔ بھائی اکرام صاحب ہن، آ سامنے توں نظر آندے پئے ہن، جیہڑی کھاد سٹدے پئے ہن، ہن پرا روٹر چلا کھڑا ہے۔ تے چاہ شاہ بھائیاں نوں پلائی تے نال ہی ساڈے بڑے ہی پیارے بھائی منشی یاسین صاحب تشریف لے آئے۔ السلام علیکم، کی حال ہے؟ ٹھیک ہے نا جدے، ٹھیک ہے۔ تے منشی صاحب ماشاءاللہ انہاں کول دعا کرانے ہیں۔ منشی صاحب، آپاں بیجدے پئے تڑی، تڑی انشاءاللہ اپنی ہوگی چنگی، چنگی اوسط دے گی، چنگا جھاڑ دے گی۔ آپاں تیری میں امداد کرساں۔ تے اگے وی آپاں کنک چ امداد کیتی ہے نا تیری، اگے وی کنک چ امداد کیتی تے اس وار انشاءاللہ تیری ایہہ ودھ تے امداد کرساں۔ اگے مطلب تھوڑی کیتی، اس توں ودھ تے کرساں۔ دعا کر دے مڑا، اللہ پاک برکت پا دے۔ محتاج ہے، فالج ہوئی ہوئی ہے۔ نہیں، کوئی بھائی نوں فالج ہوئی ہوئی ہے۔ اگر ہو سکے تے بھائی دی امداد کیتا کرو یار۔ ایہہ جے جتنے وی تہانوں بندے ملا کرن نا، انہاں دی امداد ضرور کیتا کرو۔ محتاج وچارہ ہے تے انہاں دا کوئی ذریعہ نہیں ہوندا ہے۔ اللہ پاک آپاں نوں دیندا تے انہاں نوں اپنے ذریعے ای ایہناں کھانا ہوندا اے۔ ایویں گل ہے کہ نہیں استاد جی؟ ہاں جی، تے الحمدللہ تہاڈے بھائی دو تن دن ویڈیو نہیں بنا سکا، کوئی ایشو آ گیا، اس ایشو دی وی ویڈیو آسی۔ اساں تڑی دی بجائی کر لئی اے، نالے بنے کڈھ لئے نیں تے الحمدللہ اک دو دناں تائیں 1.5 کلہ رہ گیا، دھائیں لاساں۔ تے تڑی شڑی تہانوں وکھاساں، اک چار دن میری طبیعت سیٹ ہون تے، طبیعت تھوڑی خراب ہو گئی، ڈاؤن ہو گئی، اوہ تہانوں ساری نیکسٹ ویڈیو وچ دساں۔ اگر ویڈیو اچھی لگے تے ویڈیو نوں لائک کر لو، چینل نوں سبسکرائب کر لو۔ ملساں نیکسٹ ویڈیو میں، تب تک کے لیے اللہ حافظ۔ دعا وچ یاد رکھو یار، تہاڈے بھائی تھوڑی طبیعت خراب ہوئی کھڑی اے۔